جھڑے دا رخ دے شاعر علی اعجاز ہوراں بارے احمد سلیم ہوری لکھدے نیں، علی اعجاز دے شعری سنگریہہ نوں پڑھدیاں ہویاں پتے دی گل ایہہ لبھدی اے کہ شاعری چیتا تے چیتاونی اے۔ نرا رومانس ایدھر یا اودھر رہ جاندا اے۔ چیتے تے چیتاونی دا وکھالا اوہناں دیاں چوکھیاں نظماں توں ہوندا اے، جیویں ایہناں کویتاواں دی بھال، سٹیشن تے، میرا آئیڈیل، مائے نی میں سفنے ویکھاں، دیس دی مٹی، سوال، سنیاں تنیاں، سن وے چنانہہ دیا پانیاں تے رڑے دا رکھ۔ ایہناں ساریاں نظماں دے موضوع وکھو وکھ تے نکھیڑویں نیں۔ گل کہن دا ڈھنگ نویکلا، پر ایہناں وچ سوچ دی اک اندرلی تے ڈونگھی سانجھ اے۔ ایہہ پدھر اتے شاعر دی نویکلتا تے بہو رنگی نوں اگھاڑدی اے تے دوجی پدھر اتے ایس رنگا رنگی نوں سوچ دی ایکتا دا حصہ بناؤندی اے۔ مشہور شاعر تے دانشور جناب فخر الزمان ہوری علی اعجاز ہوراں دی شاعری بارے گل کردے آکھدے نیں، اوہدیاں نظماں اوہدے سفنیاں دیاں ترجمان نیں۔ نرمل تے کومل جذبات، کوسے کوسے احساسات تے معصوم خواباں نوں پرو کے اوہ نظم دی اجیہی مالا بناؤندا اے، جیہدے موتیاں وچوں دیس پنجاب دے وسیب تے اوہدے لوکاں دیاں نگھیاں سدھراں جھلکدیاں نیں۔ اسیں مانی پاک حسین دے، سانوں کدے نئیں پچدا کچ۔ اسیں جھوٹھ نوں جھوٹھ ای آکھنا، اسیں سچ نوں آکھنا سچ۔ اسیں مانی پاک حسین دے، اسیں منگیے اچ خیال۔ ساڈا نال متکا تگڑیاں، ساڈی یاری ماتڑاں نال۔ اسیں مانی پاک حسین دے، ساڈی شرع شریعت ٹھیک۔ اسیں حقو حق پکاریے، پئے اج وی کربل تیک۔ اسیں مانی پاک حسین دے، ساڈے سینے وچ قرآن۔ اسیں جانیے اوس نوں اپنا، جس واری دین توں جان۔ اسیں مانی پاک حسین دے، ساڈے وسن شہر گراں۔ اسیں جیوندے پئے آں دوستو، اج لے لے اوہدا ناں۔ 12 ماہ۔ سن وے ماہی میریا، سن وے ماہی میریا، ایہہ کیہا چڑھیا چیت۔ ایتھے سڑکیں لاشاں وچھیاں تے بنجر ہو گئے کھیت۔ سن وے ماہی میریا، بوہے کھڑا وساکھ، کی گاہنا کی چھٹنا، جد سفنے ہو گئے راکھ۔ سن وے ماہی میریا، کی رونا روئے جیٹھ، اسیں خالی کھیسے والڑے، اسیں جگوں باہرے سیٹھ۔ سن وے ماہی میریا، ہاڑ نوں ہاڑے دکھ، اساں رج رج زہر وی پی لیا، ساڈا برہوں چٹے مکھ۔ سن وے ماہی میریا، ساون لگی جھاڑ، کجھ ماریا بول بلاریاں، کجھ کھا گئی غم دی واڑ۔ سن وے ماہی میریا، بھادوں جاگے بھاگ، اج ماہی ساڈے آونا، پئے رولا پاون کاگ۔ سن وے ماہی میریا، کی اسو چھیڑے چھیڑ، سانوں آپے سداں مار کے پھر لیندے بوہے بھیڑ۔ سن وے ماہی میریا، کی کتک کتنے کت، کی سیکا لینا سیکدا، ساڈی برہا ماری مت۔ سن وے ماہی میریا، مگھر مٹھی رت، اسیں وچ اڈیکاں تیریاں پئے جاپدے جیوندے بت۔ سن وے ماہی میریا، پوہ چانن کے ہنیر، میں رتیوں ہولی ہو گئی، اوہ سیراں توں وی سیر۔ سن وے ماہی میریا، کی ماگھ چگایا چوگ۔ گھر بناؤندے کھمب نوں، اونتر جانے لوگ۔ سن وے ماہی میریا، پھگن کیہڑے حال، گلاں کردا تیریاں، گت دا لال رومال۔ سوال۔ سوہنیا ربا، دس میں کیہڑے پاسے جاواں، وکھو وکھ سوچ دے مالک آں، میں تے میرا پرچھاواں۔ وچلی رت۔ چار چفیرے سیتل رتاں، انگ انگ برفاں جمیاں۔ سوچاں پالے ٹھردے پنچھی، بلیاں اتے ٹھنڈے ہو کے۔ جسہ ٹھنڈا کر چلے نیں ایہہ، پر فیر وی خورے کاہنوں اندر شکر دوپہراں مچیاں۔ رڑے دا رکھ۔ جندڑیے، جے توں کسے رکھ طرح اگنا چاہنی ایں، چھاں کھلار رکھ طرح، تے فیر کدے وی بوہڑ تھلے نہ اگیں، کیوں جو بوہڑ تھلے اگے ہوئے رکھ ہمیشہ توں نکے ہوندے نیں تے اوہناں دی اپنی کوئی پچھان نہیں ہوندی۔ جا کتے پراں ہو کے رڑے تے اگ، تیری اپنی پچھان ہووے۔ ہجر سیاپا۔ اک سماں سی، چپ رہ کے وی کنیاں گلاں کر جاندے ساں۔ اک سماں اے، سب کجھ کہہ کے کجھ وی کہہ نہیں ہوندا۔ ہجر سیاپا سہہ نہیں، رب دی قسم اے رہ نہیں ہوندا۔ سوچ رہیا واں کی لکھاں، اج دی گل یا کل دی گل، کوئی ہڈ بیتی، کوئی جگ بیتی۔ سوچ رہیا واں جے بھورا وی منہ کھولیا تے قاضیاں انصاف دی بھیک منگنی، پل وچ ڈگ پینے دھڑم کر کے وکیلاں دے گھڑے جھوٹے پلندے، راج پربندھ دے چاکراں منہ لکاؤندے پھرنا جنتا کولوں۔ سوچ رہیا واں جے میں تھوڑا وی سچ بولیا تے ککھ نہیں رہنا میرے بھراواں دا، ایویں بے دوسے قیداں کٹن گے، کیوں جو سچ تے سچ ہی ہوندا اے۔